فوجی عدالتاں چ سویلینز دے ٹرائل دی سماعت کرن والا بینچ ٹٹ گیا۔ فوجی عدالتاں چ سویلینز دے ٹرائل تے انٹرا کورٹ اپیلاں تے سماعت، جسٹس سردار طارق مسعود دی سربراہی چ چھ رکنی بینچ نے سماعت کیتی۔ جسٹس امین الدین خان، جسٹس محمد علی مظہر، جسٹس حسن اظہر رضوی، جسٹس مسرت ہلالی تے جسٹس عرفان سعادت وی بینچ دا حصہ سی۔ جواد ایس خواجہ دے وکیل نے بینچ تے اعتراض اٹھاندے ہوئے کہیا ہے کہ بینچ دی دوبارہ تشکیل لئی معاملہ ججز کمیٹی نوں بھیجا جائے۔ لاہور بار دے وکیل حامد خان نے کیس which دلائل دین دی کوشش کیتی تے جسٹس سردار طارق مسعود نے ایہناں نوں ٹوکدے ہوئے کہیا ہے کہ اگر اسی کیس سننا ہی نہیں تے دلائل نہ دئیے۔ ساڈے تے اعتراض اٹھایا جا رہیا ہے کہ میں کیس توں الگ ہو جاواں۔ جسٹس سردار طارق مسعود نے خود نوں بینچ توں الگ کر لتا، جس توں بعد فوجی عدالتاں چ سویلینز دے ٹرائل تے انٹرا کورٹ اپیلاں تے سماعت کرن والا بینچ ٹٹ گیا۔ سپریم کورٹ نے بینچ دی دوبارہ تشکیل لئی معاملہ ججز کمیٹی نوں بھجوا دتا تے کہیا ہے کہ تن رکنی ججز کمیٹی انٹرا کورٹ اپیلاں تے سماعت لئی نیا لارجر بینچ تشکیل دਵੇ۔ سپریم کورٹ نے کہیا ہے کہ فوجی عدالتاں چ سویلینز دا ٹرائل کالعدم قرار دین دا فیصلہ معطل رہے گا۔ سائفر کیس which Imran Khan تے شاہ محمود قریشی دا شور شرابہ کارروائی معطل۔ اڈیالہ جیل وچ آفیشل سیکرٹ ایکٹ دی عدالت قائم ہوئی، جیہدے وچ امریکی سائفر کیس دی سماعت جج ابوالحسنات ذوالقرنین دے روبرو ہوئی۔ عدالت وچ بانی تحریک انصاف عمران خان تے رہنما شاہ محمود قریشی پیش ہوئے۔ پراسیکیوٹر ذوالفقار نقوی تے عمر بلال سرکاری وکلا شاہ محمود قریشی دی اہلیہ تے بیٹی عام لوک تے گواہ وی کمرہ عدالت وچ پہنچ گئے۔ وزارت عظمیٰ دے دور وچ عمران خان دے سیکرٹری رہن والے اعظم خان تے جرح شروع ہوئی تے اس دوران عدالت دا ماحول کشیدہ ہو گیا۔ عمران خان تے شاہ محمود قریشی غصے چ آ گئے تے شور شرابہ شروع کر دتا۔ معاملے دی سنگینی نوں دیکھدے ہوئے جج نوں کارروائی کجھ دیر تک مؤخر کرنا پئی۔ صنم جاوید ضمانت ملدے ہی دوبارہ گرفتار۔ انسداد دہشت گردی دی عدالت وچ مسلم لیگ نون ہاؤس جلان دے کیس دی سماعت ہوئی۔ سوشل میڈیا ایکٹیوسٹ صنم جاوید تے محمد تنویر دی بعد از گرفتاری ضمانت تے جج نے فیصلہ کردے ہوئے صنم جاوید تے محمد تنویر دی درخواست ضمانت منظور کر لتی۔ صنم جاوید دے وکیل نے کہیا ہے کہ میری موکلہ نوں 6 ماہ بعد اس مقدمہ وچ ملوث کیتا گیا۔ ڈپٹی پراسیکیوٹر عبدالجبار ڈوگر نے ضمانت مسترد کرن دی استدعا کیتی، کہیا ہے کہ ملزمہ صنم جاوید نے عوام نوں جلاؤ گھیراؤ تے اکسایا۔ ضمانت منظور ہون دے بعد صنم جاوید باہر نکلی تے انویسٹیگیشن پولیس نے تھانہ شادمان وچ درج مقدمہ تے پاکستان تحریک انصاف دے رہنما صنم جاوید نوں گرفتار کر لتا۔ واضح رہوے کہ ملزمہ صنم جاوید دے خلاف تھانہ ماڈل ٹاؤن وچ مقدمہ درج ہے۔ سپریم کورٹ دا صحافیاں دے خلاف نوٹسز فوری واپس لین دا حکم۔ صحافیاں دی ہراسگی دے متعلق از خود نوٹس دی سماعت چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی چ ہوئی۔ دوران سماعت چیف جسٹس پاکستان نے استفسار کیتا کتنے کیسز نیں، جیہدے تے اٹارنی جنرل نے دسیا ہے کہ ایہہ چار درخواستاں نیں، جنہاں وچ قیوم صدیقی تے اسد طور درخواست گزار نیں۔ چیف جسٹس پاکستان نے کہیا ہے کہ قیوم صدیقی دسن کہ کیس خود چلانا ہے یا صدر پریس ایسوسی ایشن دلائل دین گے، جیہدے تے عبدالقیوم صدیقی نے کہیا ہے کہ میں کجھ حقائق سامنے رکھنا چاہندا ہاں۔ قاضی فائز عیسیٰ نے ریمارکس دتے کہ قدرت دا نظام دیکھو کہ اسی از خود کورٹ نمبر 2 وچ لتا، لیکن معاملہ پنج رکنی بینچ دے کول از خود نوٹس دے اختیار لئی چلا گیا۔ پنج رکنی بینچ نے طے کیتا کہ 184(3) دا از خود نوٹس لین دا اختیار صرف چیف جسٹس دا ہے۔ صحافیاں دی ہی نہیں، ججز دی وی آزادی اظہار رائے ہوندی ہے۔ عدالت نے صحافیاں دی ہراسگی دے متعلق از خود نوٹس دی سماعت کل تک ملتوی کردے ہوئے وفاقی حکومت نوں صحافیاں تے تشدد دے خلاف رپورٹ 2 ہفتے وچ فراہم کرن دی ہدایت کر دتی۔